ولی مردہ یار اسی قرآن پڑھ لینے ہیں تجھے ایویں پریشان ہوگا تو سبحان اللہ سبحان اللہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اوے اسی تے قرآن ہی پڑھنے ہیں پھر بھی نہیں کہندے اسی تسی مشرک جے تسی یہ جے تسی وہ جے او کچھ نہیں کہندے پیغام دینے نیڑے لگ نیڑے لگ نیڑے لگ قرآن سن سنیا کرو قرآن سن سنتا جا جویں جویں سنتا جائے گا سینے وچ عشق مصطفیٰ پیدا ہوتا جائے گا جویں جویں سنتا جائے گا ولیاں دا ادب کرتا جائے گا چلے کٹے تے کچھ نہ کھٹیاں کی لے نہیں چلیاں بڑھ کے ہوتے جاگ بنا سبحان اللہ جاگ بنا دودھ جم دے نہیں او سانو جاگ لائیے تے آلہ حضرت نے سبحان اللہ سانو جاگ لائیے تے بریلی دے تاجدار نے کسے نو جاگ لائی تے خواجہ ہند الولی نے کسے نو جاگ لائی تے داتا حضور نے سبحان اللہ کسے نو جاگ لائی شرکپور دے تاجدار نے کسے نو جاگ لائی او علی پور سیدہ شریف والیاں نے کسے نو جاگ لائی تے سمندری شریف